اللہ مینوں معاف کر دینا قسمے جے تیرے میرے گناہاں دا لوکاں نوں پتہ چل جے اسی ایک دن بھی زندہ نہ رہ سک بھابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی میں پیرو سن لو اینیاں تقریراں کر کے پر ایتھے مینوں زیادہ اللہ یاد آیا ہے بھابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال بھابیاں ویکھ کے مکھ چا موڑے شکوے نہیں پراواں تیرے میرے تک ہی بیٹیاں دی زندگی تیرے میرے تک بھابیاں ویکھ کے مکھ چا موڑے شکوے نہیں پراواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے میں جلسے تو جاواں مینوں کوئی نہیں ٹھوندا پر میریاں بیٹیاں مینوں اٹھاؤندیاں پاپا مجھے پیسے چاہیے میں کدی غصہ نہیں کیتا میں کڑ کے دینا پیسے پر سکول چلیاں جان پھر رونا ہونا ہے تے یہ اج باپ زندہ ہے تے جگا لے دی ہے اکھاں میٹن دی دیر کسے پرا دے بوئے نو ہاتھ بھی نہیں لاؤن دے اے باپ دی زندگی تاکہ بیٹیاں دی بہار ہے اڑ کے پرجائیاں دی اسی اپنے بچے پالیے کہ تاڑے سے آپ کریے اے کردہ اصل تے باپ مادہ تیاں دا اصل تے یتیم ہوندیاں تیاں اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امرانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امرانیے واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ چاہیو کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پکیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے بابل میریاں گھڑیاں تیرے والے رہ اے امانتے جڑا میں یتیم خانہ بنایا ہے اے پیسے میں اتھے لا دا اللہ مینوں لاؤن دی توفیق دے وے ذرا لفظ سنیا جے بڑا درد والا ہے بڑی قیمتی ہے جدن سارے مکھ موڑ جن ادن تیاں کہندیاں بڑے پیار نہ ٹر چلے باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی آج جنی مرضی پیار دیلا یہ تیرے تک ہی تیاں نو پیار ہے جدن تو اکھاں میٹنیاں انہاں لی بادشاہی مک جانی بھراواں آکھنا اٹھ کے پانڈے مار پرجائیاں آکھنا تیری بادشاہی اکبر آباد دے قبرستان چ جا سکتی خودن تیاں نے آکھنا بڑے پیار نہ عیدہ تے شبراتائیاں آکے سب نے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیدائیاں میریاں کیوں نہیں عیدائیاں کیویں میں اج عید وکاواں آجا نہیں میں رانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آجا امرانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آجا امرانیے لفظ سنیا جے تیانل واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ چاہیو کتے میریاں جائیاں جمیاں کتے واگ پھڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے بابل میریاں گھڑیاں تیرے والے رہ گیاں وے بابل میریاں گھڑیاں تیرے والے رہ گیاں لکھیا نصیباں دا جو میری جولی پہ گیاں وے بابل میریاں ریجا تیرے نال رہ گیاں کتنیاں عجیب مزریاں نے
آپ فرماندے نے پترو حجۃ الوداع دا موقع ہے، آپ فرماندے نے انہاں یتیماں دا خیال رکھیا جے، انہاں بچیاں دا خیال رکھیا جے، آپ فرماندے نے انہاں ہمسایاں دا خیال رکھیا جے، آپ فرماندے نے انہاں بچیاں دا خیال رکھیا جے۔ آج مینوں بتلاؤ اکبر آبادیو سیال کوٹیو جدو پتر دے کپڑے لین جاندے جے کنے یتیم پتیجیاں دے سوٹ اپنے بچے دے برابر لیندے جے، اتنے لیندے۔ میرے پترو اج ہاتھ جوڑا جا کے باپ نو چومیا جے ستے نو، جاگ داوے تے جفا پا لیا جے، جا ٹیلی فون کر اپنے بیلی نو، یار تیری گڈی لے کے گیا سا گڈی وج گئی ہے۔ قسمیں فون بند ہون تو پہلا کہو یار گڈی دا نقصان کنا کو ہویا ہے، کدی باپ نو فون کری ابو میں لاہور گیا سا ڈسکے گڈی وج گئی، قسمیں فون بند ہون تو پہلا کہے گا پتر گڈی اللہ ہور دے دو تو تے خیر نہ لے۔ اے ہی درد، اے ہی پیار، اینو کہندی ماپے، ہر ساڈا حال ویکھ لو۔ مانو روایا انہیں عرش ہلایا، دل پیو دا دکایا انہیں سوہنی پایا، پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان، پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان، کہہ کے نبی سلطان فرمان وکرا، شان سب دی ہے یار اپو اپنی، پر ماپیاں دا شان وکرا وکرا، ماپیاں دا شان وکرا، جنہ تینو بولنا تے چلنا سکھایا ہے، پھلا وانگو جنہ تینو گود کھڑایا ہے، تو پاویں تیری او چھا بن جاندے نے، مکے تے مدینے والی تھاں بن جاندے نے۔ اج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا، راکھی ڈنگراں دی پایا، تینو شرم نہ آیا، وہ جن نے ایم اے کرایا تینو لاڑا بنایا۔ انہاں دا تینو کردار ہی یاد نہیں، انہاں دے بارے تینو سوچ یاد نہیں۔ آپ فرماندے نے پترو میرے کو آج دے طریقے سے کھلونا، حضرت فاروق اعظم بھی رو رہے نے، حضرت ابوبکر صدیق بھی رو رہے نے، میرے نبی کریم انکا میت و انہم میت وما محمد الا رسول قد خلت من قبل الرسل آفائی ماتا۔ اج کائنات سردار نبی میرے نبی بیٹھے نے، آپ مدینے آ جاندے نے، نبی پاک دا سر مبارک ایک جنازہ پڑھا کے آئے نے، دکھن لگ پہ آئے اینا میرے نبی دا سر درد ہے، شام تک بخار ہو جاندہ میرے نبی نو۔ آپ فرماندے نے اے میریوں بیویوں جیت کبوتے نا سیدہ فاطمہ جمع ہو گیا نے، آندیاں نے اماں تسی اجازت دے دو نا میرا بابا زندگی دے آخری دن جدر مرضی گزار لے۔ انج کر کے ساریاں تیریاں میری ماں نے مصطفیٰ نو اجازت دے دیتی ہے۔ میرے نبی او تو تے اینی گل تو بھی نہیں ڈردا، تیرے نبی نبیاں دے سردار نے بیویاں نو کیا اجازت مل گئی، میں جدے کار آخری دن رہنا چاہواں رہ سکدا ہے، ساریاں ماواں نے کیا سونیاں رہ سکدے۔ آپ فرماندے نے علی عثمان میری نبی چار پئی حجرے عائشہ دے اندر لے جاؤ نا، اے امر ربی سی سن لو ذرا دھیان نال۔ انج کر کے میرے نبی چل پیندے نے، آپ نبی اللہ حجرے چلے گئے، اینا بخار ہے میرے نبی نو۔ آپ فرماندے نے اے میرے صحابہ مدینے دے 7 کنواں دا پانی لے کے آؤنا، میرے نبی دے یار پانی لے کے آئے نے نا، کسے کنواں دا پانی زیادہ ٹھنڈا ہے، کسے دا اس تو زیادہ ٹھنڈا ہے، اینا بخار ہے میرے نبی نو۔ آپ فرماندے نے مینوں ایک چمڑے دے ٹپ چ بٹھا دیتا جائے نا، جدو نبی پاک چمڑے دے ٹپ اندر بیٹھے نے، آپ فرماندے نے میریاں بہناں بھی سن لن جنہیں میرے یار سن جی سن دے پینے۔ آپ فرماندے نے میرے تے مشکاں پانی دیاں پر پر کے پاؤ نا، انج مشکاں پر پر کے پا رہے نے، آپ دیاں اکھاں ڈلن لا پیاں، اکھاں کھلن لا پیاں نے،
پانی دے نال بھاپ اڑدی پئی ہے میرے نبی دیاں اکھاں تھوڑیاں جیاں کھلیاں ٹائیفائڈ بخار ہو گیا ہے اج میرے نبی کریم 11 دن ہو گئے نے اینے بخار دے عالم اندر نے آپ فرماندے نے پتروں جاؤ نا مدینے دے نا جی 7 کنواں دا پانی لے کے آؤنا پانی لے کے آئے نے میرے نبی دے یار مشکاں پر کے پارے نے صحابہ رو رہے نے میرے مصطفیٰ نے وے کے آؤ آپ فرماندے نے انصار او قریش او میرے پتروں کیوں رو رہے جے آدھے نے سونیا عزیز علیہ مانتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم سونیا جدو تاڑے کول ساڑا درد برداشت نہیں ہوندا اج ساڑے کولوں تاڑا بھی درد اوے لوکو اکبر آباد چ کسے نو پتہ لگے یار تیرا سکا پڑا فلانے ہسپتال داخل ہے بھائی اکبر اللہ دی قسم بھائی رفیق ذرا گل سن لو والی رمانی صاحب اکبر آبادیوں پتہ لگے تیرا پرا ہسپتال ہے بندے نام ہی بول دے ان تر جاندے نے کئی بار ویکھیا پرا منجی نال منجی ہویا ہوندا سوکے سکے پرا اُتے ٹھگ پیندے نے چپیاں پا لیندے او میرے بابل جایا تینوں دناں چ بن کے گیا ہے نا جے مینوں پتہ ہوندا میں تیرا گھر پتہ لین آ جاندا میں تیرا گھر کئی بار بندے پتہ لے کے باہر آندے تے پرا اللہ نو پیارا ہو جاندا ہے بھتیجیاں دیاں نے چاچا میرا بابا تیری ہی ٹھیکا وچ سی چاچا ساڈا بابا تیری ہی ٹھیکا وچ سی اوے پتھر دل وی بجیاں تے ڈگ پیندے نے پتھر دل پراواں نو نال پیندے نے سبے پیڑاں نے بدیاں پر بندی پراواں دی پیڑ او پیڑاں کیویں چودیاں پر کے جناں دی ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں بھاواں باپ سران دے تاج محمد ماواں ٹھڈیاں چھاواں اللہ جاندا میرے نبی کریم نو ماننے والا اے درد والی تقریر تینوں صدیاں یاد رہے گی اج دی تقریر تیرے پلے بن گئے تیری زندگی چ انقلاب آ جائے گا اج تے دل دے توڑے تو کے تو اٹھے گا لفظ سنیا جے میرے نبی فرماندے نے میرے صحابہ نہ رو تاڑے بابی دے دکھ مکڑی والے نبی پاک دے یار ہوں رون لگ پے اج سیدہ فاطمہ بیٹھیاں نے میرے نبی کریم کول نے آپ مسجد چ چلے جاندے نے آپ فرماندے نے میرے صحابہ تھوڑیاں جی اکھاں کھلیاں نے آپ فرماندے نے مینوں میرا علی کتے آؤ میرا فضل ابن عباس کتے آؤ کہندے نے جی سونیا حکم ہوئے آپ فرماندے نے مینوں مسجد وال لے کے چلو نا او تو ہٹا کٹا نماز پڑھنی آندا تو ہٹا کٹا مسجد چ نہیں آندا میرے نبی فرماندے نے مینوں نماز واسطے لے کے چلو نا کائنات دے سردار نبی مسجد چ جا رہے نے نماز پڑھن جا رہے نے آپ فرماندے نے پترو نماز دی پابندی کریا جے میری امت والے اور نماز تو دور نہ ہویا جے الصلاۃ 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 اوے ہائی کورٹ دے جج دی پیشی آ جے رات دی گڈی بہ کے چلے جانے سچے مالک دے دربار چوں تینوں 5 پیشیاں ہوندیاں تو ایک تے بھی نہیں ہوندا ہائی کورٹ دے جج دی گڈی رات ہی بہ جانا ہے اجے جج نہیں آیا احمد نہیں آیا تفتیشی نہیں آیا آرو نہیں آیا تینوں نویرا دریف دیاں فکراں نے کنا ہے تینوں ناشتہ پلے آئے سن ذرا دھیان نال میرے نبی فرماندے نے مینوں نماز واسطے لے کے چلو مولا علی پاک دس دے نے نبی پاک دے پیر زمین نال گسیڑ دے پے نے پر نبی دونوں کندیاں تے ہاتھ رکھے نے ایک پاسے فضل ابن عباس ہے ایک پاسے مولا علی موڈیاں تے ہاتھ رکھے نے نبی پاک نے آپ فرماندے نے مینوں نماز واسطے لے کے چلو نا او سیال کوٹیاں میں تیرے سامنے منظر کشی کر رہا ہے اپنا جی قرآن اندا قیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز قائم کرے جے مشرکاں چ نہ آیا جے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ اتی رات نو
वेख लै करून पर सिरे उत्ते चा गया कुछ ना कमाया ही वेला सुत्तियां वे आ गया वेख लै राजे राणे छड्डी जांदे ने जहान नू वेख लै करून पर सिरे उत्ते चा गया पढ़ते रहो नमाजी कौले रसूल है एक रोज मोमिना हमें ये कोरोना वायरस से उठते जनाजे ये कोरोना वायरस से उठते जनाजे तुम्हें पुकार रहे हैं पढ़ते रहो नमाज ये पहले रसूल है एक रोज मोमिना हमें मरना जरूर है ऐसे गद्दी दुनिया च रह के करना की जिते हर वाले मालक दिया ना फरमानी सवेरे उठते ना फरमानी रात उठते ना फरमानी इस गद्दी दुनिया में प्यार पा करना की बेटा तवज्जो मेरे वाल गल बड़ी वड्डी कायनात दे सरदार नबी नू मानने वालो ऐ जिवें मजमा हो सकदा जदों दा जलसा शुरू होया है इंज तेरी मेरी अल्लाह नाल लो ना लगी होवे ऐ जिन्ने बैठे ने दिल दी दुनिया साफ हो रही है मैं दर्द वाली आवाज नाल मैं चाहना है अज तेरे तेरे एक माल मार जावां जरा सुनो ध्यान नाल फर्श महमल पे सोने वाला तुम्हें कब्र में सोना पड़ेगा अपने आमाल का जायजा लो तुम वरना हश्र में रोना पड़ेगा जगह जी लगाने की दुनिया नहीं है ये इबरत की जान है तमाशा नहीं है मकीहा गहला मक्का कैसे कैसे मिलेगा कि अहले निशान कैसे कैसे ज़मीं खा गई आसमां के